مار کے نا تے گڑ چٹا دینا چاہیدا، جیہڑی زیادہ زیادہ ہوندا نکل جاندا۔ ایہہ تھوڑی ہوشیار اے تے اوہ جیہڑی تھوڑی جیہی نا نارملی چھوٹی اے نا، ایہہ پہلوں سی آئی ہوئی تے اوہ بعد چ، تے ایہہ چھوٹی اے، ایہہ وڈی اے۔ تے سبحان لاگے بیٹھا ہویا دھیان رکھن لئی۔ تے چو لئی سی ماشاءاللہ چو کے تے اسیں ایہناں کیہا تے ایہناں نوں بنھ دئیے، رسے پا کے بنھ دتا سی تے سبحان لاگے بیٹھا سی تے اسیں لاگے منجی ڈاہی ہوئی اے۔ اسیں کیہا کہ نالے دا دھیان رکھنے آں تے ہن ساڈا ہو گیا جی پٹھے پُٹھے وڈھن the time, نالے پٹھے پُٹھے وڈھنے آں۔ تے اگے گاواں مجھاں سوندیاں ہوندیاں سی تے 10-10 دن جیہڑا دُدھ آپ پینا، نالے گوانڈھی نوں دینا ہوندا سی۔ ہن گائیں باہر سوندی مجھ تے پہلوں جیہڑا نا اوہنوں دے دیندے آ، کہندے کہ دودھی نوں دو دُدھ، پیسے چار وڈھ لو چار آنے۔ ساڈی ماشاءاللہ ہن دوویں وچھیاں نیں، ایہہ جیہڑا دُدھ اے، ایہہ مساں دوواں وچھیاں نوں پورا ہویا کرنا۔ اسیں وچ مچ دا کم ہے ای کوئی نئیں تے مساں دوواں وچھیاں نوں پورا ہویا کرنا تے ایہناں نوں پیالا کرنا، ایہہ دو وچھیاں وڈیاں ہو جان۔